कोई आप सा है नहीं।
को सिधरा कराही अभी बे लाही। अरे कोई दूसरा कहने लगे ऐ महजबी तेरी कसम आफाक हा कर दी दम मेरे पुता अर्जी दम आफाक हा कर दी दम मेरे पुता अर्जी दम रब तक दाई तेरे पल्ले को
جتنے حضرات بیٹھے ہیں ذرا محبت کا اظہار کرنا ہے، ہاتھوں کو بلند کر کے کہہ دیجئے کوئی آپ ہو جا بنا مولا میری جان جہانا دی جان ہوئے کدی میں بولا کدی تو بولے ساڈے تو وادی کو زبان ہوئے کوئی آپ کا ذکر نہ ہو تو میلاد مکمل نہیں ہوتا. ہاں ظہوری صاحب لکھتے ہیں ہاں کدی دکھدی سی کدی کہندی سی نِد تر لے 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 دی سی اونوں کول نہ کوئی بٹھاؤندا سی اونوں نال نہ کوئی رلاؤندا سی اودی لگدی کیویں دیاڑی سی اودی ڈاچی سب توں ماڑی سی اس ڈاچی کی جڑی مائی سی اوندا نام حلیمہ تائی جدو سارے پاسے رہ گئیے سرکار دے بوہے بہ گئیے اونوں او بوہا جڑیا اے جتوں خالی نہ کوئی جتوں خالی نہ کوئی کوئی نہ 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 ک
तो खाल ना कोई बुरिया, तो खाल ना कोई बुरिया, तो खाल ना कोई बुरिया, रहमत दा चुल्ला चुल्ला सरकार दा बुहा बुलिया, सरकार बताओ
Amen.